السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ٹھیک ہو؟ ٹھیک ہے شیخ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکمل الانبیاء انور الانبیاء اجدر الانبیاء سید الانبیاء والمرسلین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضی اللہ عن المؤمنین۔ اللہ سائیں دی قادر حکمت او دے ازل تو او پورے ڈھانگن کوئی خوشین نہ کس جھگیاں وچ کوئی شیش محل وچ تنگن او دی لوگوں کل تقسیم مطابق دکھ سکھ انسان دے سانگن کدی وقت دے شاہ بھئی کدی وقت دے شاہ کدی اٹیاں بھا تقدیر دے اپنے کامل۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سرور کائنات امام القبلتین جد الحسن والحسین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ رتہ جٹھول تحصیل پسرور دے اندر اے اج دی عظیم و شان سالانہ کانفرنس اللہ تعالیٰ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قابل قدر قابل عزت سرمایہ جماعت مفتی جماعت حضرت علامہ مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حفظ اللہ مدان اللہ بطول حیاتی عفی اللہ عنہ، انہاں دے حکم اور فرمان دی تعمیل دی اندر اور محترم میاں صاحب انہاں دے حکم اور فرمان دے مطابق میں جناب دی خدمت دے اندر حاضر ہاں۔ ایک طویل ترین سفر کر کے میں کوئی روایتی جملہ نہیں بول رہا، بلکہ کل جمعہ میں بکھر اندر پڑھایا، سوشل میڈیا آج تے ایک مٹ دی پل پل دی رپورٹ پہنچ جاندی۔ بکھر جمعہ پڑھانے دے بعد پھر رات میں میاں والی دی علاقے اندر سا، وہ تو پھر سرگودہ پہنچے، سرگودہ تو پھر سفر شروع کیتا تے
ماشاءاللہ اللہ دا شکر ہے کہ اللہ نے مینوں پہنچا چھڑے ہے، وعدہ وفا ہو گیا ہے۔ اللہ تعالیٰ اس پروگرام نو شرف قبولیت نصیب فرمائے۔ ربانی صاحب دا بیان ہو رہی سی جدوں میں آ کے سٹیج تے بیٹھا وا، پھر ماشاءاللہ اگے سلسلہ چلدا رہیا، تسی ویندے ہی رہو ماشاءاللہ۔ تے میں تے وہی مسکین جا خطیب ہاں، خطیب ہی کہدا ہے جی فقیر جا بندہ ہاں، خطیبانہ دعوی ہی نہیں ہے، نہ اپنے آپ کو خطیب سمجھا ہے، بس اللہ دے دین دے فقیر ہاں۔ تو میں بیٹھا رہا، کہیں وچ دوست نوجوان میں اشارہ کرن تے بھئی تیری کدوں واری لگڑی ہے، تو میں انہوں نے اشارہ کر کے کہاں بھئی اے جلسہ انج دے حضرت مفتی صاحب تشریف فرمانے تے رتے جٹھول دا جلسہ ہے، ہاں جی اتھے کہنا پہندے چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دی، ہاں جی چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دی، ٹھیک ہے جی۔ بہرحال ماشاءاللہ اللہ تعالیٰ قبول و منظور فرمایا، آمین کو۔ تے میرے بعد ماشاءاللہ محترم حافظ عتیق الرحمن صاحب ماشاءاللہ تشریف فرما ہے، اور فروقی صاحب بھی مگر ہیں ماشاءاللہ ماشاءاللہ۔ تے میں اس چیز کا لحاظ رکھاں گا کہ میرے بعد ماشاءاللہ دو اجے جماعت دے ہیرے وہ توڑے نال ہم کلام ہون والے نے، اور میں یہ بھی پورا لحاظ رکھاں گا کہ ماشاءاللہ میرے تو پہلے جو تو خوراک مل چکی ہے نا، ہے جی وہ میرے ذہن دے مطابق کافی ہے، روحانی غذا تے بہت کھان نال بھی پھر بعد ہضمی ہو جاندی ہے نا، ایویں گل ہے نا بول کہ تسی بول دینے تو کوئی شے نہیں ملی، جسمانی تو ملی ہوئے گی نا، روحانی تو میں ویکھی ہے مل گئی ہے۔ بہرحال وہ دی وجہ ہے کہ میری خود طبیعت علیل ہے، نزلہ زکاہ اور ایک سفر دی تھکاوٹ میں بخار جب محسوس ہوتا ہے، تو میں نہ تھوڑی جی حاضری لوانی ہے، وعدہ وفا ہو گیا ہے انشاءاللہ او دے واسطے جو میں مقام قرآنی پڑھے ہیں نا، وہ دے اندر اللہ فرما دینے پیارے محبوب جناب محمد، اجے آواز نہیں ہے سارے دی صلی اللہ علیہ وسلم، نہ تے میں تو انہوں کہنے بھئی ہاتھ کھڑا کرو، ویسے میں بھی کروا دوں دوا، لیکن میں جدو دا کے بیٹھا ہے میں ویکھے کہ سٹیج سیکٹری نے کسر چھڑی کوئی نہیں تھوڑے دار ماشاءاللہ، ہے جی وہ خطیب والی کسر بھی پوری کر چھڑیا انہوں نے، اللہ تعالیٰ انہوں نے زندگی دراز فرمائے، تھوڑا میں تو انہوں تنگ نہیں کردہ ماشاءاللہ۔ اور یہ بات یہ ہے کہ جدو نبی علیہ السلام دا نام آئے تو درود شریف پڑھن اندر تسی سستی کرنی نہیں کرنی، وہ بھی پاویں اچھے نہ پڑھو، اچھی پڑھنا ضروری، سمجھا رہی گل دی، ہے جی آ رہی یہ سمجھ آخر تک جڑے مسجد اندر دے سارے سمجھ آ رہی ماشاءاللہ، ہے جی چونکہ منو پیچھے نظر نہیں آتا، لائٹہ نے کافی ماشاءاللہ سمجھ آ رہی بولو گے تو منو پتہ لے سمجھ آتی ماشاءاللہ، ہاتھ کھڑا کرو خو ماشاءاللہ، سجا سدھا اونچا کرے جنہاں نو ککھ نہیں بلے پہ رہے ماشاءاللہ۔ اچھا پیچھے ایک دو ہیں نا جی بھی ماشاءاللہ، او ویکھو 1 2 3 4 5 ماشاءاللہ ماشاءاللہ، اللہ برکت عطا فرمائے، توجہ کرو اللہ رحمت فرمائے گا انشاءاللہ۔ گزارش ہے ماشاءاللہ اے بھائی جان سیڑھی والے ساڑھے بڑے پیارے بھائی نے ماشاءاللہ یہ بھی تشریف لے آئے نے، آؤ درہ سنو محبت پیار نال، درود پاک پڑھنا ضروری ہے، بولو درود شریف پڑھنا ضروری ہے، سر نہ ہلاؤ میرے نال بول دے آئے جے، اے تسی بھی واوا دیر دے بیٹھے جے میں بھی توڑے سامنے بیٹھا ہوں ماشاءاللہ مل کی نا ماشاءاللہ، تاون فرماؤ درود پاک پڑھنا ضروری ہے، لیکن درود شریف پڑھنا ضروری ہے، اونچی پڑھنا ضروری نہیں ہے، پاویں دل سے پڑھ لو، لیکن اپیل ہی نہیں ہے کہ پڑھے جے ضرور، بندہ گناہگار ہو جاندے، اللہ معاف کرے اللہ معاف کرے، بلکہ صحیح حدیث عرض کر رہے ہیں، نبی علیہ السلام نے فرمایا کہ جدو قیامت دا دن ہوئے گا نا تے اللہ والو اعلان ہوئے گا، ربانی صاحب بیٹھے جے، اچھا چلو ماشاءاللہ، اللہ والو بیٹھے جے شیخ تسی ماشاءاللہ، اللہ والو اعلان ہوئے گا کہ جاؤ جنت اندر، میرے والو اجازت ہے جاؤ، وہ ہن بڑے خوش راجی ہون کے بھی جنت دا اجازت نامہ ہو گئے تھے آپا ہونے گئے جنتوں دے اندر، وہ کدی سجے کدی کھبے کدی ادھر ٹکرا مار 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 کے انہوں نے جنت دا راہ بھی نہیں لبے گا تے جنت دا بوہ تے گیٹ بھی نظری نہیں آئے گا، او دکے ٹھڈے کھاندے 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 بھٹکدے بھٹکدے پھر اوتھے دے اوتھے نبی علیہ السلام کو پوچھے گیا آقا او بد نصیب کون ہونگے جنہوں نے اللہ نے فرماوی دینے بھی جانا جتے چلے جاؤ تے انہوں نے جنت لبے گی نہیں، آپ نے فرمایا او بد نصیب ہونگے جنہ دے سامنے میرا نام لے گیا تے او درود شریف پڑھنا بھول گئے، قیامت نو جنت راہ بھول جان گے،
اس واسطے درود شریف خطیب کہے نہ کہے بلکہ کہہ کے پڑھوان دا تو فائدہ ہی کوئی نہیں ہے نا. یہ اپنے آپ محبت کی آواز آنی چاہیے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقام کیا ہے, شان کیا ہے, رتبہ کیا ہے, عظمت اور عزت کیا ہے. میں عرض کرنا ہے نبی علیہ السلام دے صحابہ دے حوالے نال دو چار باتاں عرض کر دینی ہیں انشاءاللہ تے پیچھے پھر انشاءاللہ علماء بیان فرما دے رہن گے. قرآن پاک وال توجہ کر لو اور امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تے غور فرما لینا. توجہ کرنا موضع سامین. رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین. اللہ فرماتے ہیں البتہ تحقیق میں راضی ہو گیا. یا اللہ کنہ نال فرمایا مومنہ ناراضی ہو گیا. کنہ نال بولو مومنہ نال. نالے اونج لمبی تقریر کرن دا ٹائم ہی نہیں تے نالے توڑا سپیکر بھی جڑے نا اے کوئی سیٹ نہیں ہو رہا. ساؤنڈ والا جڑے بلی اپریٹ کر رہے کیونکہ قاری عبدالسلام عزیز صاحب بڑی پیاری تلاوت کر رہے سن لیکن انہوں نے بھی سپیکر نہیں چلن نہیں دیتا. اور بھی جننے خطیب آئے نے میں نوٹ کر رہا کوئی سپیکر دی سیٹنگ نہیں بلی کو ہو رہی صحیح. چلو اللہ کرے گا ماشاءاللہ قدر ہو جائے گی سیٹنگ ماشاءاللہ. کوشش کرو انشاءاللہ ہو جائے گی. اللہ برکت عطا فرمائے ماشاءاللہ. اللہ تینوں سمجھ اور توفیق عطا فرمائے. اونچی آمین کہہ دو. آئیے درہ سنی اور میں گزارش عرض کرنا چاہتا ہاں کہ صحابہ دے نال نال اہل بیت دا ذکر خیر ہو جاوے. اہل بیت صحابہ دا ذکر خیر ہو جاوے. کیوں لوگ آندے نے کہ اے صحابہ کر دینے تے اہل بیت نو مندے. بولو الزام ہے کہ نہیں, اعتراض ہے کہ نہیں. لیکن میں کہندا ہاں کہ اسی اہل بیت نو مندے ضرور ہاں لیکن اسی غیر اللہ دی شور و پکار کر دے, غیر اللہ دے نام دی نظر و نیاز کھاندے نہیں کھاندے. اللہ اکبر. ایک میرے محلے دا پھس گیا آصف نا دا بندہ اے چند سال پہلے دی گل ہے تے میں کیا تیرا کی بنیا تو تے ریڑی باندھا سے محنت مزدوری ہر پاسے ناکے تے جناب جلوس تے ہر شے بند تے تو کیویں جناب گزارا. انہیں کیا حیدر صاحب میں بڑا رجیاں. میں کیا کیویں رجیاں. انہیں کہ میں گیا اتھے جناب بریانی حلیم نان ہر شے بڑی سی میں لے آیا. میں کہا اچھا بہ جا. بہ گیا میرے کل ڈیرے تھے. اللہ آندھے اوہیں میں رجیاں لیکن رجیاں بڑا اوکھاں. وہ بریانی تے نان تے حلیم مہنگے بڑے پہنے. میں کہا کیویں. انہیں کہا پہلے میں گیا انہیں کہا بھی لین چ لگو. سمجھ آ رہی نا. ہاں اشارے چی سمجھے جائے جے کنایہ چی سمجھے جائے جے. اللہ اکبر. نالے توڑے تو جڑا سینو ہے پھر انہوں اللہ ہی پوچھے ماشاءاللہ وہابی تو بات کے اونا کہنے لگا بھئی لینے چھ لگنا پہ گیا. اونا کیا دو چار ہاتھ وے کھاؤ تے پھر لنگر ونڈیا جائے گا. وہ دو چار ہاتھ وے کھائے. اونا کیا نہیں جھگے جھگے لا دیو کمیزہ اتار دیو. کمیزہ لا دیتیاں جھگے لا دیتیاں. اونا کیا یہ ہون کھول کے ہاتھ وے کھاؤ تے پھر لنگر باج تقسیم ہوئے گا. اور نال جناب اپنا وہ پڑھا نا تے جس تو میں دو چار ہاتھ مارے تے میرے تے ہانو پیڑوں لگ پہ. لار رتا میرا سینہ ہو گیا. میں کہ میں تو برا پھس گیا. ہوں میں نکلا کیویں. میں کہ پھر تیرے نال کی بنی. انہیں کہ جی وہ اپنا پڑھ دے سن تے میں وچوں اپنا جوڑ کے پڑھنا شروع کر دیتا تے وہ جڑا انہاں دا صدر متولی سی ادھر منہ کر کے شروع کر دیتا. میں کہ تو کی پڑھیا. انہیں کہ حیدر صاحب میں پڑھیا ہائی حسین شاہ حسین واہ حسین ہائی حسین یا حسین اگلے کوٹھے چاول پین باہر کڈو بچے کھین نہیں دینے گھر وین. میں اپنا شروع کر دیتا. اللہ وہ ایک دی تھوڑی کانتے کدرے میری آواز پہی وہ نیڑے ہویا میں ہو روچی پڑیا. میں کہ یا حسین واہ حسین اوس کوٹھے چاول پہن باہر کڈو بچے کھین نہیں دینے گھر وین. انہیں ایک دو انسد انہیں کھو رہا ہو. انہیں کہ اینو دیو کڈو تے مگرو لاؤ اتے سانو بدنام کر چھڑے گا. اللہ انہیں کیا جی منو جناب چاول بھی دیتے بریانی حلیم نان میں شاپر پر آیا گھر تو اڈی برجائی بتیجے سارے رال ملے کے ساتھ کھاتا پیتا. اللہ اکبر. اچھا ماشاءاللہ ماشاءاللہ زندہ باد ماشاءاللہ زندہ باد.
چلو ماشاءاللہ فروقی صاحب تشریف لائے نے جی ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا بڑی بات ہے توجہ ہے توڑی ماشاءاللہ کہنے لگا جی میں بڑا رجیاں میں کیا تو رجیا ضرور ہے لیکن میرا جی تاں رجے گا کہ میں تینوں مسئلہ سمجھا لواں تی اللہ دا قرآن سنا لواں سبحان آجو جی ماشاءاللہ شیخ اہلاً ماشاءاللہ جاری جی جاری میں کڑا بند کرن لگا انشاءاللہ کیونکہ میں نے واری بڑی لیٹ لبی تو میں چھڑا گا اپنی مرضی نہ اللہ پیار دی گل ہے اللہ فروقی صاحب دی زندگی دراز فرق تھوڑی جی ایکو چلان تھا نال بالکل رکھا کر دیتا ہی بالکل سیمپل ساتھ دی تھوڑی ایکو نال چھڑ یار کی پہ کر دیں اللہ اللہ پہلی دفعہ تو نہیں آیا ماشاءاللہ اگے بھی سینہ بندے چلان دیں یہ کوئی نہیں کہ ہے کڑا تھوڑی زیارت تک کران دا ماشاءاللہ ہے یہ پاس اب بیلیا کوئی دیدہ سوترہ لا صحیح طریقے نہ اوہ اچھا اچھا چلو ماشاءاللہ اللہ اکبر اللہ تو جو ہے ماشاءاللہ میں عرض کیتا میں آکھے جے تے ان گل بیان کر چھڑیے تے میں تیرے سامنے ضرور مسئلات کرنا ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا انما حرم علیکم المیتا والدم ولحم الخنزیر وما أهل به لغير الله اے میرے نبی دے اتے اللہ نے اپنا قرآن نازل فرمایا غیر اللہ دے نام دی چیز کھانا جائز نہیں ہے حرام ہے غیر اللہ دے نام دی چیز کھانا اور اگلی گل سنو جڑی میں گزارش عرض کرنا چاہتا ہاں مسئلہ کہ اہل حدیث کے اندر کوئی شک شبہ نہیں ہو سکتا او بولو اسی جو بھی ساڑھے اعمال نے یا عقائد نے یا نظریات نے یا رب دے قرآن دے مطابق نے یا نبی دے فرمان دے مطابق حضرت مفتی صاحب تشریف فرمانے سٹیج بھرے علماء کرام میری گل دی تصدیق کرنگے اے توڑا گجرالے دے قریب ہی قلعہ دیدار سنگھ ہے جنہوں قلعہ محمدیہ بھی آندے ہیں اتھو دا سچا واقعہ اور میں نے اتھو دا ساتھیاں دسیا مولانا داؤد بن زیاح صاحب وہ زندہ نے جا کے پوچھ لو بھلے وقتاں دی بات ہے کہ گجران والا قلعے دے اندر جماعت دے عظیم مناظر حضرت روپڑی صاحب رحمت اللہ علیہ دیا جلسہ ہویا تقریر ہوئی تے او کدرے جلسے دے اندر تقریر دے اندر نال بیلیاں دی مسجد دا او دوجے پر آوان دی مسجد دا کدرے صدر وچ بے کے سن رہے سی روپڑی صاحب رحمت اللہ علیہ دی زندگی دا سچا واقعہ او بیان کردیں تقریر کردیں فرمان لگے لوگو رفع یدین کریا کرو رفع یدین الحدیث پڑھیا کرو او دی وجہ اے ہے کہ رفع یدین نا کرن دی ایک بھی حدیث نہیں ہے تے رفع یدین کرن دیاں 450-500 حدیثانے سبحان او جڑا وچ دوجے بیلیاں دی مسجد دا صدر آیا سی بھی روپڑی صاحب آئیں تے میں زیارت کرا سنیا ماں انہیں سنیا تے سر پھڑ کے بہ کے انہیں کیا مار یار ایڈا جھوٹ مسیطے بہ کے اے روپڑی صاحب انہ دے کہہ رہے ہیں 450-500 حدیث رفع یدین کرن دی اگر انیاں حدیثاں ہوں دیاں تے کم از کم ساڑھے بھی عالم نے ساڑھے بھی مولوی نے مسجدہ نے درست نے وہ بھی قرآن پڑھ کے بیان کر دینے وہ بھی تے دستے یا انہوں نے بھی تے پتہ ہوندہ ایک گال کوئی نہیں جڑی روپڑی صاحب نے کی تھی انہوں نے مسجد اندر ایویں ہی نہ جھوٹ بولے او اٹھیا تے سدھا جناب چلدہ بے چین ہو کے جا اپنی مسجد مولوی دا بوہ کھڑکایا دروازہ کھڑکایا مولوی صاحب اکھاں ملدے ہوئے تھلے اترے اللہ تے ویکھیا سامنے صدر مسجد فرمان لگے خیر ہے انہاں کا مولوی صاحب خیر نہیں ہے تُسی ستے پہ ہو ساڑیاں نیندہ حرام وابیاں دے جلس ہوئے انہاں دے روپڑی صاحب آئے نے میں ہون وچو اٹھ کے کنی سن کے آ رہے ہیں انہاں فرمایا کہ رفع یدین کرن دیاں 450-500 دے لگ بھگا حدیث نے تے اے دسو انیاں حدیثاں ہیں نبی علیہ السلام دیاں او مولوی صاحب نیند اندر اٹھے سان سمجھ انہوں نے بھی کوئی نہ لگی او کہنے لگے صدر صاحب حاجی صاحب میاں صاحب 450-500 والی تے ایویں روپڑی صاحب گاپی چھڑیے تے اونج 10-15 ہے گیاں کنیاں 10-15 ہے گیاں انہیں کہا ٹھیک ہے تسی جاؤ سو میں تو لے سرف کی آرام کرو او گھر آیا کدی اینج پاسا پرتے
کدی انج کروٹ بدلے نیند نہ آئے کیونکہ گویڑی بندے ایرتا جے ٹھولے نا جٹ کے زمیندار بندے جے تو جٹ جے تو میں بھی راجپوتا میں خوشی ہوئی ہے ماشاءاللہ توڑے کول پہلی دفعہ حاضر ہو کے بڑے زندہ دل بندے جے سمجھدار دنات سیانے ایک اچھا پنڈے مذہبی لوگ جے اللہ کرے رتا وسدر آباد تے شاد رہو اللہ تعالیٰ اس مسجد نو آباد فرمایا آمین کو انہیں سوچیا بھئی گال وچ کی یہ 450-500 روپڑی صاحب کہہ گئے نیلے حدیثہ دے 10-15 میرا مولوی بھی بن گئے تے وچ گال کیے او فجر دی نماز پڑھی سلام پھرے ہم مولوی صاحب بیٹھے ذکر اذکار تسمیہ کر دے ہوئے بیٹھا نالے مولوی صاحب دے الویکھن بھئی اے پھر کوئی مسئلہ منت نہیں پیش کرن لگا جاندہ ہی نہیں جاندہ وہ ہی بیٹھا بندے اٹھ گئے چل گئے سویر ہوئی اشراق ٹائم دن چڑھیا 2 رکعتاں پڑھیاں وہ اٹھ کے نکلن لگے مولوی صاحب وہ بھی مگر مولوی صاحب اگے گئے وہ پیچھے وہ اگے گئے پیچھے جدو مسیح چو بال نکل کے گلے چوک چاہے وہ مولوی صاحب کہندے نے ہاں جی میاں صاحب صدر صاحب متولی صاحب کی آن دیو انہاں کہ جی بینو دسو بھئی 450-500 حدیث رفر یدین کرن دی اہل حدیثاں دے مناظر روپڑی صاحب وہ بھی 10 گئے نے میں راتوں رات توڑے کو پوچھے 10-15 تُساں بھی 10 چھڑیاں نے اے دسو مینو عمل کرن واسطے کنیاں حدیثاں دی لوڑ ہوندی ہے ہن انہوں پتہ چل گیا بھئی گالے دے خانے وچ گوٹی فٹ ہو گئی ہے او کہن لگا کہندے حاجی صاحب گال سنو جے تو ساں کرنے تے کر لیا جے تے اگاں مسیح تے رولا نہ پایا جائے تو سی کر لیا جے اگے لوگانو نہ دسیا جے اللہ او صدر اہل حدیث مسلک نال وابستہ ہو گیا اور جاؤ کلے دی ساڑی جامع مسجد معاون بھی سی اور پیچھے تک زندہ سی جاؤ بچے کول جا کے اس گل دی تصدیق کر سکتے جے اُنہی وجہ یہ ہے کہ ساڑا کمال کوئی نہیں ہے لوگ جناب ادھرو آ رہے نے ایترو آ رہے نے سجیوں آ رہے نے کھپیوں آ رہے نے حنفیت چو آ رہے نے جعفریت چو آ رہے نے کوئی شرک چو آ رہے کوئی بدعت چو آ رہے کوئی کفر چو آ رہے کوئی جہالت چو آ رہے کوئی کسے خاندان چو آ رہے کوئی کسے پاسو آ رہے او دی اندر ساڑا کمال کوئی نہیں ہے رب دے قرآن دی اندر سجائی بڑی ہے میرے نبی دی زبان دی اندر صفائی بڑی ہے اچھی کہو سبحان اللہ آؤ درہ پھر سنو محبت پیار نال میں ایک مسئلات کرنا چاہنا کہ صحابہ تیلے بیعت دیا پاس دے اندر لڑائی نہیں سی جھگڑا نہیں سی جمیں دسے جاندہ ہے کہ صحابہ نے اہل بیعت نال ظلم کیتے نے زیادتیاں کیتیاں نے اللہ بڑیاں زیادتیاں کیتیاں نے نعوذ باللہ معاذ اللہ صحابہ تیلے بیعت آپس دے اندر ایک کوئی ساننا توڑی مسجد نام کیا ہے میاں صاحب عثمان غنی سبحان اللہ رضی اللہ تبارک و تعالیٰ خاص کر کے اجاندہ نا کہ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ انہوں جناب علی نال بڑی دشمنی سی ماد اللہ تدیتے انہوں نے خلافت جناب عمر رضی اللہ دے بعد جلدی نال اپنے قبضے دے اندر لے لئی تے جناب علی انہوں نہیں بین دیتا میرے نبی دے تخت نعوذ باللہ معاذ اللہ آؤ سنو لوگوں میں عد کرنا چاہتا ہاں اور ایک گالو بھی سن لو میں اعلان کر کے کہنا چاہنا ایویں دنیا دیا گلنا چنائے کرو وہابیو اہل حدیثو نوجوانو خاص کر شباب سلفیہ دے نوجوان میں بڑی خوش ہوئی ہے تُسی سنو ایویں جناب لوگاں تو متصر نہ ہوئے گئے کرو پراپوگنڈے تے کی پراپوگنڈا چلتا ہے تاثر دیتا جاندہ ہے حضرت مفتی صاحب کے علی پاک تو علاوہ کوئی صحابی دلیر اور شیر نہیں سی اور کچھ ساڑھے ممبر تے بیان کرن دے اندر بھی میاں صاحب جدو جناب ابو بکر دی واری آئی ہے نا تے صدیق دی صداقت دی تعرف کرائے گئے بھئی سچے بڑے سن اور جناب عمر رضی اللہ تعالیٰ اندر جدو بیان ہوندہ ہے ممبراتے اکثر و بیشتر ایو بیان کیتا جاندہ ہے تصر دیتا جاندہ ہے کہ جناب عمر دا عدل بڑا سی انصاف بڑا سی جی عدل عمر بھئی صداقت صحیح ہے عدل بھی صحیح ہے اور جدو شجاعت تے دلیری تے بہادری دا نہ لیا جائے نا فوراً عوام دے ذہن اندر بچے مائیاں پہنا سن دیا نے اونا دے ذہن تک فوری کنسپٹ چلا جاندہ ہے بلکہ کلیر ہو جاندہ ہے کہ شیر خدا دلیر تے علی تے بہادر تے شیر کون سی جی جناب علی پاک او بھئی علی پاک شیر تے ہے سن
لیکن مینوں کعبہ دے رب دی قسم ہے تو صرف صدیق دی صداقت ہی سنیے تینوں دسی گئی ہے لیا قرآن پاک میں مسجد بیٹھا رکھ میرے سر تے میں وضو نال ممبر تے بیٹھا وا او میرے بھائیو اگر گل غلط ہوئے میں واپس لواں گا جو چور دی سزا او حیدر دی سزا ہے اگر سارے صحابہ دے وچوں سب تو بڑا دلیر سی تے میرا ابو بکر صدیق سی نعرہ تکبیر شان ابو بکر صدیق شان ابو بکر صدیق شان عمر فاروق اللہ برکتاں دے جزائے خیر عطا فرمائے ماشاءاللہ میں سمجھے کہ ایک نوجوان نے بھی میرا پیغام میرا میسیج ایسے میس اگر ذہن اندر محفوظ کر لے میرے آن دا سفر کرن دا مول موڑ گیا ہے اے کنفرانس دے خرچ اخراجات اور محنتاں مڑے آئیاں ہیں ماشاءاللہ رتے والیو مبارکہ کامیاب یہ جلسہ توڑا علماء بھی سارے آئے نے مجمع بھی بے بہا سیٹیاں والے بھائی بھی آئے نے ماشاءاللہ مہمان بھی آئے نے اللہ تعالیٰ کو لو دعا کریے جمیں رب دے گھر سے بیٹھیاں اللہ ایویں جنت اندر نبی دیاں قدم بھی جمع فرما دے اللہ میں کہ میرے صدیق تو بڑا دلیر صحابہ او صداقت ہے ہی ہے نا ذرا دلیری بھی دس اس قوم نو اس قوم اے سمجھے کہ شاید علی پاکی دلیر سانا لیکن میرے صدیق تو وڈا کون دلیر ہو سکتے آئیے میں دلیلات کرنا چاہنا میاں صاحب جدو سینے حرم دے اندر میرے نبی دے گل دے اندر انج کر کے کپڑا ڈال کے تے وٹ چاڑ کے تے پھا دے کے ویری جان لینا چاہتے نے میرے نبی دے سارے دشمن ہیں سارے کافر دے سارے مشرک دے مکے والے تھوڑے جننے چند مسلمان نے نا کون آئے نے ابو قحافہ دے بیٹے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ آئے خیرنا انج کر کے چیر دے مجمع نو میرے نبی دے گل وچو کپڑا کڑھیا اور انج کر کے سینے نہ لایا میرے ماں باپ قربان ہو جاوانا انہاں نو چڑھ جاندیاں دنے چھڑو نبی نو پہلے انہوں تے سبق سکھا لئیے اے بڑا ساڑے سامنے آندہ کہنا او سارے کافر میرے ابو بکر تے ڈوڑ بندے نے ابو بکر نو مار کے بے ہوش کر دیں دیکھیں لیکن انہاں دیاں ماراں تے واراں اپنے پنڈے تے جسے تے میرے ابو بکر برداشت کر رہے ہیں اور نبی نو سینی نہ لگا کے کدیوں اس کونے کدیوں اس کونے کدیوں اس کونے کدیوں ادھر کدیوں ادھر تے زبان نال اعلان کر دینے اتقتلونا رجلن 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 اتقتلونا رجلن ان یقولا ربی اللہ ایسے جرم دے اندر میرے کملی والے دی جان لینا چاہتے جے قتل کرنا چاہتے جے یہاں دینے ربی اللہ میرا رب اللہ خینا ادھے بعد جدو پہنچنے نا گھر دے اندر تے ماں آئی ہے رشتہ دار آئے ہیں نا ہوش آیا تے پوچھتے نے سارے دس تیرا کی حال ہے کوئی سڑتے نہیں لگی کوئی چوڑتے نہیں لگی کتے ہڈی تے نہیں ٹوٹی دودھ پینے پانی پینے کسی چیز تے دل ہوئے حضرت ابو بکر بولے نے آدھنے جلدی نال جاؤ پتہ کر کے آکے منو دسو منو چھڑو منو پتہ کر کے دسو میرے محمد کی حالے صلی اللہ علیہ وسلم تینوں پتہ ہی نہیں ہے میرا صدیق کتنا دلیر سی پھر منو کہہ لینے دے ماشاءاللہ عبدالوہاب صدیقی صاحب یہ اپنا حصہ ملا گئے خینا لیکن میں او کلام ضرور توڑے کلو دعا لینے واسطے قبلہ مفتی صاحب کلو دعا لینے واسطے جڑا میں آپ ہی لکھے تھے آپ ہی عرض کرن لگا ہاں میں آنا ساڑی جند تے جان صدیق اکبر ساڑی تے پہچان صدیق اکبر سب تو پہلے کلمہ نبی دا جیں پڑھیا سب تو پہلے کلمہ نبی دا جیں پڑھیا او پہلا انسان صدیق اکبر
साड़ी जिंद ते जान सिद्दीक़ अकबर है। हजरत अबू बकर तो बड़ा दलेर कौन हो सकता है, कौन हो सकता है? थोड़ी जिनी सरैकी हो जाए जी, विच सरैकी हो जाए, सरैकी समझे जे अल्लाह चलो जे समझे थे तू तो समझी ने माशाअल्लाह। अल्लाह अकबर सरैकी हो जावे। मोहतरम अतीक साहब हाफ साहब माशाअल्लाह जरा दुआ फरमाना अपने भाई वास्ते। तबीयत मेरी ना साज है, तवील सफर की वजह तो कुछ नजला जुकाम बुखार, लेकिन भाई जान बैठे हुए ने, मेरे भतीजे भी लगते ने माशाअल्लाह। इधर मुफ्ती साहब ने, इधर हाफ साहब ने दुआवां ते अल्लाह दी रहमतां ते तुहाडा प्यार। मैं की अर्ज करना चाहना, तवज्जो नाल जिहड़ा बंदा समझेगा वो जरूर याद रखेगा ते दुआ देगा। मियाना नबूवत दी मुंदरी च असहाब थे विल ते कू केहड़ी पीड़े। नबूवत दी मुंदरी, ए मुंदरी में देखो, नबूवत दी मुंदरी च असहाब थे विल ते कू केहड़ी पीड़े। मैं तो नहीं कह रहा, माफ करना, मेरा इशारा बड़ी दूर जा रहा है। अल्लाह समझण वाले समझ रहे हैं कि मैं किन्नू कह रहा हूं। नबूवत दी मुंदरी च असहाब थे विल ते कू केहड़ी पीड़े। ओ बागे मुहम्मदी दे रंग रंग दे मेविल ते कू केहड़ी पीड़े। ओ बागे मुहम्मदी दे रंग रंग दे मेविल ते कू केहड़ी पीड़े। ओ मां भेण कीविल, ओ मां पुत जीविल ते कू केहड़ी पीड़े। ओ काला मोकल्ला, ओ कमला ते झल्ला, उदे भारी पल्ला, उदे राजी अल्लाह। ओ कमला ते झल्ला, ओ काला मोकल्ला, उदे भारी पल्ला, उदे राजी अल्लाह ते कू केहड़ी पीड़े। गल अगली सुनन वाली है। खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला, जे कू चढ़ेवण ते कू केहड़ी पीड़े। अल्लाह अल्लाह ये मर्दियां की दियां ने, मेरे अल्लाह दियां मर्दियां हैं। गल बड़ी प्यार वाली आ गई है, मैं सदके कुर्बान जावा। अल्लाह ने मेरे नबी नू जन्नत कई बार विखाई, एक बार नहीं, दो बार नहीं, चार बार नहीं, कई बार अल्लाह ने जन्नत मेरे महबूब नू अखां नाल दुनिया ते विखाई है। अल्लाह अल्लाह ते एक बार अल्लाह ने जन्नत मेरे नबी नू बुला के विखा छड़ी है। ओ बोल के कहना अल्लाह अकबर मोहब्बत प्यार दे नाल। ओए साडे कमली वाले दा शान और मकाम, और सारी कायनात दे रसूल नबी पैगंबर मिल जान, कायनात जमा हो के आ जाए, पर साडे पीर दी शान दा मुकाबला हो सकदा। लेकिन मेरे नबी ने ऐलान नबूवत 40 साल दी उम्र ते फरमाए। मुफ्ती साहब 40 साल दी उम्र ते मेरे नबी ने ऐलान नबूवत फरमाया है। अल्लाह सुनो, कोई ऐसा कायनात अंदर नहीं जिहड़ा मां दे पेट दे विचों पढ़ के आया होवे, जिहड़ा मादरी इल्म ले के आया होवे। ऐसा कायनात अंदर कोई भी नहीं च आया। ना कोई हाफिज कुरान दा मां दे पेटों बन के आया है, ना कोई जनाब ऐसा कायनात अंदर फर्दो बशर होया है जिहड़ा मादरी इल्म ले के आवे, मां दे पेटों पढ़ के आवे। ते मेरे नबी दे बारे कुरान ऐलान करदा है, मुफस्सिर दी तफसीर गलत हो सकती है। याद रखो, अकीदा अहले हदीस का स्टेज है। मैं मनज दी गल करना चाहना, मैं मसलक दी गल करना चाहना, मैं मोहब्बत प्यार दी दावत करना चाहना। मुसन्निफ दी तसनीफ गलत हो सकती है, लिखण वाले तालीफ किताब गलत हो सकती है, तफसीर गलत हो सकती है, राय गलत हो सकती है, कौल गलत हो सकता है, क्यास गलत हो सकता है, एक विजदान गलत हो सकता है, एक मोहब्बत गलत हो सकती है, एक अकीदत गलत हो सकती है। पर मैनू कापा दे रब दी कसम है, ना रब दे कुरान अंदर गलती दी गुंजाइश है, ना मेरे मोहम्मद दी जुबान अंदर गलती दी गुंजाइश। नाराए तकबीर, अल्लाह नाराए तकबीर, शाने कुरान, माशाअल्लाह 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 माशाअल्लाह, शाने शरीक अकबर, मेहरबानी मेहरबानी, शाने उमर फारूक, जिंदाबाद मौलाना सरफराज हैदर साहब। अल्लाह बरकत दे, अल्लाह इस्ता दे। तुसी जिंदाबाद, मुफ्ती साहब जिंदाबाद। इंज लगदे भी जलसा शुरू होण होए माशाअल्लाह। बड़े जज्बात ने अल्लाह वाले ते अल्लाह इन्हां नूं जिंदगियां दे, शबाब सल्फिया जिंदा रहे माशाअल्लाह, रता वस्ता रहे माशाअल्लाह। ते मोहतरम किबला मुफ्ती साहब जे हैदर दलील ना दे के जावे ते फिर सरगोदे दा मौलवी सदन दा की फायदा होया। आदरा म्यार करना चाहता हां, मेरे जज्बात नहीं ने। मैं कुरान पढ़ा, किथे लिखी है? ए रब दा कुरान पे पढ़दा
تے حق دا اعلان پیا کردا فرمایا ماں کنتا تدری ماں کنتا میں قرآن پڑھ رہا ماں کنتا تدری مل کتاب ماں کنتا تدری مل کتاب ولل ایمان اللہ قرآن پاک اندر بیان فرما دینے اللہ فرما دینے محبوب جی تونوں کوئی پتہ نہیں سی کتاب کنوں کیا جاندہ ہے ایمان یاد بارے اندر ما کنت تدری مل کتاب ولل ایمان گل سندہ جا محبت نال میرے نبی نے جنت ویکھیے تے جنت اندر بڑا سونا محل ویکھیا ہے ایڈا سونا میرے نبی نے جنت اندر محل ویکھیا ہے آپ فرما دینے میرے دل دے اندر خیال پیدا ہویا اللہ کے تے محل مینوں عطا فرما دیوان کہ دے محل اللہ مینوں عطا فرما دیوانا اللہ جس محل نو وے کے میرے نبی دے دل اندر خیش پیدا ہوئے گی کہ کدیے مینوں ملدا کدیے میرا ہوندہ ہو کہ ڈک سنا ہوئے گا اینجے چل دے میرے نبی قریب گئے نے ایک بی بی بوے کے بیٹھی ہوئی ہے آپ پوچھتے نے لے من بئی تو کبھی بھی ایک دا گھر ہے اگو بی بی بولیے لے راجولن قریشن ایک قریشی جوان دا گھر ہے تو میرے نبی مسکرا کے فرما دنے آنا من قریش میں بھی تے قریشیاں وہ آن دیجئے منو نہیں پتہ تسی کون جیس بی بی نو پتہ ہی نہیں ہے کہ کون آئے کھڑے نے ہستی کیڑی ہے اللہ کیڑی ہستی ہے تے میں کدنال گلاں پہ کر دیا آپ فرما دنے آنا من قریش میں بھی تے قریشیاں اے بی بی بولیے منو رب نے انہ دسیا وے اے اس قریشی دا محلے جڑا آخری نبی دا امتی ہوئے گا جڑا آخری نبی دومتی ہوئے گا گل مک گئی ہے آپ فرما دنے میرا تے نہیں ہے میرے کسی سیابی دا پر میں پتہ دے کراں بہتے میرے قریشی سیابی نے اونا چوکی دا ایڈا سنا محل جنت اندر بنیا پیا خینا آپ فرما دنے لے مانا بئی تو کبھی بھی کدا محل ہے او گو بی بی بولیے تڑپ جانا اللہ والے او صحابہ دے غلاموں تڑپ جانا او صحابہ دے پروانے او تڑپ جانا بی بی کی آن دیئے لے عمر بنے عمر بن الخطاب ایک خطاب دے بیٹے عمر دا محل ہے پھر تائیں تے میں پورے ملک دے اندر اعلان کیتا ہے تے رتے دے اندر کیوں نہ کر کے جاما میاں نہ ہائے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں ایک کو شعر پڑھنا ہے اللہ عمر دے نام دا ناما کفر تے بھاریے عمر نو جان سو جان دی دنیا ساری عمر نو جان سو جان دی دنیا ساری ہائے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتاں عمر ہے عمر دیاں کیا باتاں ماشاءاللہ برکت عطا فرمایا سنو پیار دینال بس دو میں گلنا کرنیاں ہیں اللہ کیونکہ میرے بعد دو مہمان تشریف فرمانے میری جلد جان تشریف فرما ہیں اللہ تے میں دو ہی گلنا کردہ تے ختم کر دیندہ خواہ اللہ حضرت عثمان مسجد عثمان فرما رہے سنا حضرت عثمان رضی اللہ عنہ بارے کیا جاندہ ہے کہ او نعوذ باللہ حضرت علی نال دشمنی رکھ دے سانا انہوں نے خلافہ نہیں دیتے اوہ علی نوی اسی
منندیاں حضرت حسن بھی اسی منندیاں تے سنے حسین بھی منندیاں مندیاں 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 اہل بیت مندیاں لیکن سارے مندیاں پورے مندیاں دھورے نہ مندے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا یا لَاسْتُنْ لَكَ أَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَحْزَنْ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا اللہ اے آیت کریمہ شروع ہو رہی ہے کتھوں شروع ہو رہی ہے یا نساء النبی نبی دیاں بیویاں اگے کی فرمایا ان اتقیتن اگے میاں جی فرمایا فلا تحزانا اگے کی فرمایا ولا تبرجنا اگے کی فرمایا اقیمنا اگے کی فرمایا آتینا اگے کی فرمایا آتین اللہ ساریاں ضمیراں سارے سیغے سارے لفظ سارے حرف اے جمع مونس دینے ہوئے کملے ہو اے ایت نما یرید اللہ تو نہیں شروع ہوندی بلکہ یا نساء نبی تو شروع ہوندی ہے اے ایت اتری میرے نبی دے اہل بیت بیویاں دے بارے ہے گھر والیں دے بارے ہے اور جڑا حدیث پاک اندر کہنا کہ میرے نبی نے چادر دے تلے سیدہ فاطمہ نو لے لیا حسن حسین تے جناب علی نو لے لیا فرمایا اللہ اے میری اہل بیت اسی اس حدیث والی اہل بیت ہوئی مندیاں اسی قرآن والے اہل بیت ہوئی مندیاں تو ادھورے اہل بیت مندیں وہابی پورے اہل بیت مندے نے اوہ اللہ تینو ایمان دے وے جنہاں قرآن اہل بیت آکھے انہاں بھی ماننا جنہاں حدیث نے اہل بیت آکھے انہاں بھی ماننا اور اپنی آخرت برباد نہ کر حسین ساڑی جند جانے حسین ساڑا ایمان حیدر نے تے پورے ملک اندر دھم پا چھڑی ہے میں کیا اپنی بولی دی اندر چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے اے توڑے نوکر نے سب تو پہلے شیر پڑھے نے کاری اسمیل صاحب اللہ زندگی دراز فرمائے پڑھ دے پہنے آمد حسن ساجے صاحب اللہ زندگی دراز فرمائے پڑھ دے پہنے اور میری جماعت دے خطیب میرے واسطے ثواب ہے صدقہ جاری ہے سب تو پہلے توڑے نوکر نے پڑھے میں کیا اپنی بولی دی اندر چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے ساڑا ایمان تے یقین او چنگا لگدا ہوندے نانے ددینے چنگا لگدا ہوندے نانے ددینے جگر حلالی دنگا اٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے قرآن لیا میرے سر تے رکھا منو میرا بندر لے جا منو ممبر تے کھڑا کر لے منو مسجد نبی اندر لے جا منو لے جا بیت اللہ دے اندر میں کعبے دا غلاف پکڑ کے کہاں گا میں حتیم دے اندر وڑ کے کہاں گا میزاب رحمت دے تلے کھڑ کے کہاں گا ملتزم نال چمٹ کے کہاں گا منو جتھے مرضی لے جا اگر میں کہنوں تیاراں جے تو نہ مننے تے پھر قصور وہابیاں دا کوئی نہیں اپنی قسمت نو رو بھائی جان اپنے نصیبہ نو رو ساڑا قصور کوئی نہیں ہے اپنے مقدر نو بے کے رویا کر اور جاؤ اسی قرآن پکڑ کے کہہ سکتے ہیں ممبر مسلح تے چڑھ کے کہہ سکتے ہیں غلاف کعبہ پھڑ کے کہہ سکتے ہیں لوگو میرے حسین نے کربلا چ ماتم نہیں کیتا لوگو میرے حسین نے کربلا چ چھریاں نہیں ماریاں لوگو میرے حسین نے کربلا چ گھوڑے نہیں کٹے لوگو
میرے حسین نے کربلا چ بے صبری نہیں کی تھی، لوگوں میرے حسین نے کربلا چ پٹ کٹ نہیں کی تھی، لوگوں میرے حسین نے کربلا دے اندر وین نہیں پائے، میرے حسین نے کربلا چ کیتا کیے میرے حسین نے اوے ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن نعرہ تکبیر شان حسن حسین زندہ باد، سارے بولو ملے کی اونچی کہو زندہ باد، زندہ باد۔ اللہ جزائے خیر عطا فرمائے، کوئی جرت کرے نا اے پچھلی رات دا وقت ہونے والا ہے، میں رب دے گھر جتنی علماء مسلمانہ دی مجلس بے کے گل کر رہا، ماں دے گوڑے نال بے کے میں نہیں بول رہا، آڈیو ویڈیو بن رہی، سون چل رہا، دور تک آواز جا رہی ہے، کوئی جرت کرے مائی دلال ساڑھے مسلک دے بارے اور کہے چل ساڑھا مسلک چھڑ دے وے اپنے مسلک دے بارے جرت کرے، وضو کرے وڑے مسیحتے رکھے قرآن سرتے آکھے اے جناب ماتم کرندہ اے فلان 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 اتنا ثواب ہے، لو جی میں قرآن سرتے رکھ کے کہنا کوئی بولو جرت کر سکدا کیوں اے جرت کر سکدے نے تے اہل حدیث کر سکدے نے کیوں سانو اپنے سودے تے مان ہے کیونکہ ساڑھا سودا اسی اپنے کولو نہیں بنایا، ساڑھا سودا جناب کوفے دے بازار چ نہیں بنیا، ساڑھا سودا ایران دے وچوں نہیں آیا، اے ساڑھے جڑے سیمپل تے ورائٹیاں نے اے اجمیر چوں نہیں آئیاں، ساڑھے سودے تے سیمپل تے ورائٹیاں بریلی چوں نہیں آئیاں، ساڑھے سودے تے سیمپل تے ورائٹیاں دیوبند چوں نہیں آئیاں، ساڑھے سودے تے سیمپل تے ورائٹیاں بغداد تے کوفے تے ایران چوں نہیں آیا، اور جیڑا سودا وہابی پیش کرتے نے اے مکے چوں آئے مدینے چوں آئے رب دے قرآن چوں موجود ہے نبی دے فرمان چوں موجود ہے۔ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ اللہ برکت عطا فرمائے نا تے صحابہ دے نال بغض رکھن والے نو میں انجوی کیا سی مفتی صاحب اجازت ہے تسی سمجھو نہ سمجھو انشاءاللہ ثواب پکا ہے، اللہ راضی ہوئے گا ایمان تاد ہوئے گا۔ صحابہ دے بارے میں کیا تے کیا کنو کیا سمجھ آ رہی نا، اللہ میرے اشارہ سمجھو میں کیا انہوں مخاطب کر کے اپنی بولی جی میں کیا رسول جین کو جنتی آکھے جے بھول گئیں تے آفرینی ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ وزبیر فی الجنہ رسول جین کو جنتی آکھے جے بھول گئیں تے آفرینی۔ اے ہن میں شیر پڑھدا پیا وا نعرہ لان والے بیلی دی نظر خاص کر رہے وا کیونکہ انہوں نعرے دا بڑا ماشاءاللہ شوق تے جذبہ اچھی بات ہے۔ ہن جے نعرہ نہیں تے نعرے والا شیر میں اپنا لگا ہاں ایتھے نعرہ لائیں تے چس بھی آئے گی تے گل بھی بنے گی، میرا دل بھی ٹھرے گا تے اے بھی انشاءاللہ جواب دین گے، دیو گے جواب ماشاءاللہ۔ اللہ میرا شیر ہے ہی نہ ایتھے نعرہ پھپتا بنتا ہے، ویسے مارنا چاہیے نام ہی مارو تے گل کوئی نہیں ہے، لیکن شیر نعرے والا ہے نعرہ بنتا ہے۔ تھے میں کی کیا میں کیا رسول جین کو جنتی آکھے جے بھول گئیں تے آفرینے جے بھول گئیں تے آفرینے رسول جن کو جنتی آکھے جے بھول گئیں تے آفرینے سچیاں دادر چھوڑ کے کوڑیاں تے جے ڈول گئیں تے آفرینے نہیں پیار صحابہ دے نال کرنا تول گئیں تے آفرینے او صحابہ دا دشمن تے کتا ہوندے جے کلیو کھول گئیں تے آفرینے اللہ اللہ صحابہ اللہ برکت عطا فرمائے۔ اے ماشاءاللہ میرے واسطے لاکھ کروڑ ہے توڑا پیار میاں صاحب، اللہ سلامت رکھے۔ اللہ ماشاءاللہ زندہ
جی جی میاں صاحب فرما رہے ہیں اے ربائی دوبارہ ہو جائے، ربائی دوبارہ ہو جائے۔ اسامہ بھائی میں کہ رسول جے کو جنتی آکھئے جے بھول گئے تے آفرینے، سچیاں دا در چھوڑ کے اوے کوڑیاں تے ڈل گئے تے آفرینے، نہیں پیار صحابہ دے نال کرنا اوے تول گئے تے آفرینے، صحابہ دا دشمن صحابہ دا منکر تے کتا ہوندئی جے کلیو کھل گئے تے آفرینے، جے کلیو کھل گئے تے آفرینے، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین آؤ درہ گالموں کو چلیے نا، حضرت علی نو ریا مسئلہ کی علی نو نہیں منتے، توبہ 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 میرے اللہ توبہ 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 اللہ توبہ، اللہ تومتا لان والے ہیں تو بچایا آمین آکھو، اللہ بدنامیاں الزام غیبتاں کرنے والے ہیں تو اللہ بچائے، اللہ تے میں کہاں گا جہاں تک سی ڈی والے میرے بھائی بی ایس والے آئے نے ایم ایس بندے کتھو کتھو ہے 2-3 کیمرے لگے ہوئے ہیں ماشاءاللہ، جڑے بھی آئے نے جننے بھی ماشاءاللہ دین دا مسلک دا اشاعت کرنے والے کام کرنے والے نے اللہ انہاں دی محنت قبول فرمائے، جہاں تک ساڈا پیغام پہنچے اسی ہاتھ بن کے منت کریں گے مہربانی کرو تسی بھی لائی لگ نہ بنو، او انج نہ گل ہوئے نا کسی کی ایسی بھی کتا تیرا کان لئی جاندے ہیں تو کتے دے مگر ہی بھاج وگیا، انہوں نے کہ خیر ہے بھائی جان کدھر، انہوں نے کہ یار کتا پھڑنے، انہوں نے کہ تیرے کو پھڑے جاندے، انہوں نے کہ میں تے پھڑنے، میں تے جتھو قابو آئے گا میں تے مگر ہی ہاں کتے دے کتا، انہوں نے کہ وہ تیرے قابو، انہوں نے کہ گالتے داسوں نے تیرا وگاڑیا کیے کتے نال تیرا ویر کیے، انہوں نے کہ کتا میرا کان لئی جاندے، کتا میرا کان لئی، انہوں نے کہ تینوں کی نہیں آکھے، انہوں نے کہ بندے پہ آندے نے سارے، انہوں نے کہ دیر کھاچ دی کھاچا اینج تے کر لے، اینج تے کر لے، ذرا ایتھے ہاتھ مار کے چیک تے کر لے نا، لائی لگ نہ بنو، لائی لگ بندہ نہیں چنگا ہوندا، بھاویں معاملہ دین دا ہوئے بھاویں دنیا دا ہوئے، جن نے لایا گلی او دے نال ٹور چلی، نا تحقیق کرو سرچ کرو، اور انشاءاللہ میں دعوت دے کے جا رہے ہیں رتے دی کانفرنس دی اندر، تحقیق کرو سرچ کرو، جدو تحقیق اور سرچ کرو گے انشاءاللہ سوائے مسلک اہل حدیث دے اور تو حق سچ والا کوئی مسلک دوسرا مل ہی نہیں سکتا، کیونکہ میرا تجربہ ہے جدو تحقیق کرو گے ادو تسی مسلک اہل حدیث نو سچے پاؤ گے، کیونکہ قرآن بھی سچے نبی دی حدیث بھی سچی ہے، تے مل کے اچھی بولو مسلک اہل حدیث بھی مسئلہ کہہ لے دیس بھی سچے آدھرہ گل سن لو نا، تے جناب علی نو اسی مندیاں کیوں نہیں مندے نعوذ باللہ معاذ اللہ، جے اسی نہیں ملنا تے پھر کہنے ملنا کہنا، اللہ اور حسین نو اسی نہیں ملنا تے کہنے ملنا ہے، اوہ کون حسین پاک نے منو کعبے دے رب دی قسم ہے، جنہ دی نانی جیسی کائنات اندر نانی کسے دی نہیں ہوئی، اور جنہ دی ماں جیسی کائنات اندر ماں کسے دی نہیں ہوئی، جنہ دے پیو جیسا کائنات اندر پیو کسے دا نہیں ہویا، اور جنہ دے نانے ورگا نانا نہ کسے دا اگے ہوئے نہ بولو قیامت تک ہونا میں نہ کوئی ہو سکتا وے، انہوں حسین کیا جاندہ خیر، تے جے نہیں سمجھے تے پھر میں لے دل دی زبانیاں ہی سمجھا دیندہ میں آنا رسول نانا بابا علی اجے بھی پوچھانے حسین کیے، ہون تے توڑی پنجابی ہے نا، ہون تے سریکی کلام نہیں ہے نا، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنے حسین کیے، گود نبی وچ حسین پلیا ساڈا ایمان حسین جھلیا، ساڈا ایمان حسین جھلیا،
حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھنے حسین کیے رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پہ کر دا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ گل سنن بیان والے میں عرض کرنا چاہتا ہوں میرے نبی نے خط لکھے نے کافر ملکاں دیا بادشاہانوں ایک خط میرے نبی نے نجران دے بادشاہ نو لکھیا مفتی صاحب دعا فرمانا نجران دے بادشاہ نو میرے نبی نے خط لکھیا مکیو جائیے نا یمن والتے راستے دے اندر نجران دا ملک آندا ہے اس ملک دے بادشاہ نو میرے نبی نے خط لکھیا تے ملک عیسائیاں دا تے بادشاہ عیسائیاں دا او خط بھی میرے نبی دا لکھیا آج کتاباں دے اندر موجود ہے میرے نبی نے کی لکھیا اس خط دے اندر اما بعد حمد و ثنا دے بعد آپ فرماندے نے خط پورا پڑھا وقت نہیں ہے میں اختصار نال کرنا چاہنا میرے نبی نے فرمایا مسلمان ہو جاؤ تے چھا جاؤ گے تے امن پاؤ گے تے جے تسی اسلام نہ قبول کرو تے پھر بھی اعتراض کوئی نہیں مگر جزیہ دینا پے گا ٹیکس دینا پے گا تانوں تے جے اے وی گل نہ منو تے پھر تیار ہو جاوا میرا لشکر تواڈے تے جہاد واسطے آ جائے گا انتظار رکھنا انہاں نے جڑ ویلے خط پڑھیا انہاں دے کول جڑ ویلے خط پہنچیا انہاں دے بادشاہ نے اپنے علماء بلائے نے اپنے بڑے بڑے راہب پوپ تے پادری بلا لے نے آندے نے جناب ہے پتہ کرو بندہ سنو دھمکیاں لا لیا ہے انہاں نے کیا سنو مدینے جا کے پتہ کرنا چاہیے دے سارے مدینے آ گئے نے بولو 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 میری طرف تو جو کرو ماشاءاللہ کدھر آ گئے سارے کم سے کم 50-60 بندہ تیار ہو کے مدینے پہنچیا گئے نا مدینے پہنچیا گئے اللہ انہاں نے او جناب لباس اتار چھڑے نے سفر والے ریشمی بھڑکیلے لباس انہاں نے پا لے کھین سونے دیاں مندریاں تے چھاپاں پا لیاں ہیں کڑے تے زیور پا لے کھین نا میرے نبی نو مروب کرن واسطے متصر کرن واسطے جڑے ویلے مسجد نبی دے اندر آئے نے تے میرے نبی دے نال بولے نے گل کیتی ہے میرے نبی نے جواب بھی نہیں دیتا تے کو لوٹ گئے خین چلے گئے ہیں تشریف لے گئے خین دا انہاں نے کیا بھائی ہون کی کریے تے گالی نہیں سن دینا کو جواب دے دینے ہون کی کریے نا آدھنے ساڑھے علاقے دے اندر تجارت واسطے حضرت عثمان جاندے رہندے نے ساڑھے علاقے دے اندر تجارت واسطے حضرت عبدالرحمن بن عوف جاندے رہندے نے انہاں دونوں نو جدوں مل دینے نا آدھنے اوے کیڑے نبی دا کلمہ پڑھی پھر دیو نعوذ باللہ معاذ اللہ اوے کیڑے نبی تی مان لے آئی پھر دیو اور تواڈے نبی نعوذ باللہ اخلاقی کوئی نہیں ہے ادبی کوئی نہیں ہے احترامی کوئی نہیں ہے نعوذ باللہ تمیزی کوئی نہیں ہے اور یار ساڑھے ملک دا بادشاہ اسی بھی چلو کسے نہ کسے مذہب دے عالمہ 50-60 بندہ کیڈا پینڈا تے پد کر کے آئے نہ گال نہ بات نہ لانی نہ دینی انہوں اخلاق کیا چاہتے اے توڑے نبی نے انج دا معاملہ کیتے ساڑھے نال عبدالرحمن تو ساڑھے لاکے آنا ہے تجارت واسطے عثمان تم ہی آنا ہے حضرت عثمان نے کیڑا جواب دیتا میرے عبدالرحمن نے کیڑا جواب دیتا سنتے میں جاواں اجازت چاواں حضرت عثمان کیڑا جواب دین دینے مفتی صاحب حضرت عثمان فرمان لگے سونے نبی دی سرویے دے بارے عبدالرحمن نوی پتہ نہیں لگ سکدا اے سونے نبی دی سرویے دے بارے میں عثمان بھی نہیں سمجھ سکدا اوے اگر گل سمجھنا چاہن دیو تے سارے صحابہ دے وچو اگر نبی دا مزاج شناسے تے سونا علی پاکے اگر نبی دا مزاج شناسے تے علی پاک ہے اوے باپ اپنے بیٹے دا مزاج شناس ہو سکتا ہے بیوی اپنے خاون دی مزاج شناس ہو سکتی ہے محلے والے گوانڈیاں دے مزاج شناس ہو سکتے ہیں استاد اپنے شاگرد دا مزاج شناس ہو سکتا ہے لیکن میں قربان جاواں علی دی شان تو سارے صحابہ دے وچوں اگر نبی دا مزاج شناس ہے تو میرا سونا علی ہے آپ فرمان لگے اے ریشم اتار دیو
اے سونے دیا مدریاں اتار دیو میرے نبی نو ایسے کم پسند نہیں پسند میرے نبی گل توڑے نال کیویں کر سکدے خین اوے علی دا پیار میرے نبی نال ویکھ وقت تھوڑا ہے بھی مینوں اشارہ بھی ہو رہا ہے نالے میری طبیعت گلا بھی ویسے تھوڑا متاثر ہے میں پھر سفر کرنا ہے میں حکم دی تعمیل کر دیاں تے پھر چاہیے ماشاءاللہ لو جی میاں صاحب پڑھ دیاں لیکن وہ پندی توڑے بندے سن دے نہیں سن دے برحال میں پڑھدا ضرور ہاں تقریر ختم ہو گئی بیان میرا اینڈ ہو گیا ہے میں دو شعر پڑھنے ہیں میاں صاحب دی تعمیل اندر مفتی صاحب دے حکم دی تعمیل اندر توڑے بندے ماشاءاللہ ہونے بندے بھی سچے نے ویکھو نا پچھلی راحت ہو گئی ہے میں تے سمجھے زی تھک گئے لیکن نہیں منجمن زندہ دل ہے برحال میں دو شعر پڑھدا اگے پتہ لگ جائے گا جی اگلے سنن جو ہوئے تو میں سنا دیں گا نہیں تے دو شعر تے میرا سلام میں عرض کی تصیف ایوی سرفراز حیدر دے پڑے شعر میں کیا بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی اچھا ماشاءاللہ میں تے سمجھا تھک گیا لے وے یہ تھکے نہیں نا تے پھر کملی والے دی شان دا جھنڈا گڑ جائے ایک دفعہ گڑ جاوے ماشاءاللہ گڑینا چاہی دے تے پھر ہمت کرو نالے فریش ہو جاؤ گے الرٹ ہو جاؤ گے ایکٹیو ہو جاؤ گے میرے بعد بیان بڑے پیارے ہونے والے نے میں تو انہوں تھوڑا جا الرٹ کر دیا ذرا اٹھ کے میرے نال جھوم کے پڑھو اٹھ کے ماشاءاللہ بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی ہاتھ لہراؤ نا ہاتھ چاہو نا جے کھڑے ہو گئے جے ماشاءاللہ تے پھر ماشاءاللہ ہاتھ بھی ماشاءاللہ لہراؤ نا ہاتھ چاہ کے میرے نال پڑھو اور ہاتھ اس طرح لہرا کے کدھر گیا او بیلی ہاف صاحب کدھر گئے ماشاءاللہ تھے نیڑے ہاں جو ماشاءاللہ دوتے پروانہ ہے ماشاءاللہ اسامہ بھائی کدھر گئے سارے نوجوان ماشاءاللہ ہاتھ لہرا کے انج ماشاءاللہ پیار نال پڑھنا ہے کیا او بچی اگے آ جاؤ ایسے گوٹھے کوئی نوجوان سن بیٹھے ہوئے ایسے سپیکر ال پاس ایتھے سامنے فرنٹ دے آؤ میرے اگے آؤ ماشاءاللہ اور تساں ہاتھ لہرانے نے اگے ہاں اگے آ جاؤ ہاتھ لہرانے نے اور جھوم کے پیار نال پڑھنا ہے بولو بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی بولو بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونا عتیق سیدنا ابو بکر صدیق بسم ماشاءاللہ شان ابو بکر صدیق شان مصطفیٰ ماشاءاللہ میرا موضوع صحابہ تیلے بیت وہی فٹ ہو رہا ہے مٹھا مدنی سونا عتیق سیدنا ابو بکر صدیق بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سنی کتاب سیدنا عمر ابن خطاب بولو بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونی شان سیدنا عثمان ابن عفان بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونا سخیے ایمان ساڑا سونا علی بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونے نے سونا حسن تے سونا حسین بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی ہو گئی اخیر لکھدا قصیدے حیدر فقیر بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا لقد رضی اللہ عن المؤمنین